یتیم یتیمہ تائیں اے ہاتھ سرے تے تردا کالے کنڈل اے زلف ماہی دے تاب چلے ہن کیڑا اکھ اندر اکھ پاؤ محمد اے لٹھ گھڑیا دل میرا باغ بہاراں تے گلزاراں بن یاراں کس کاری یار ملن دکھ جان ہزاراں شکر کرا لکھ واری جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہ مردے ولیاں دے درباراں اوتے آوے کھلا دیوے بلدے آل نبی دی اولاد علی دی وا سید حجویری زمیں اسمانہ اتے سونیا اے واہ واہ ہوندی اے تیری زمیں اسمانہ اتے سونیا واہ واہ ہوندی اے تیری آل اولاد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه سبحان اللہ ونعوذ بالله من شرور أنفسنا سبحان اللہ ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان اللہ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا
ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان اللہ بسم الله الرحمن الرحيم سبحان اللہ وإنك لعلى خلق عظيم سبحان اللہ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ رب العزت نے حضور علیہ السلام دیاں صفتانو قرآن پاک دے اندر علیحدہ علیحدہ بیان فرمایا. پھر جدو خالق نے اپنے محبوب دا اخلاق دیکھیا خلق دیکھیا حالانکہ ہر شے دے عطا کرنے والا اللہ ہے ہر شے دے عطا کرنے والا اللہ ہے لیکن خالق نے جدو وجود محبوب دے اندر اے ہمدردی خلق ملنساری محبت اور ہمدردی جدو خالق نے ویکھی نا تے فرمایا محبوب ہون تواڈی ایک صفت نو میں عظیم ہی نہ آکھ چھڑا ایک صفت نو او کی ہے گفتگو اخلاق حسنہ حضور علیہ السلام دی بولی انج سمجھ لو جنہوں قرآن نے فرمایا انہو لقول رسول کریم اللہ کریم نے فرمایا میرے پیارے محبوب علیہ السلام تو آڈی بولی بھی جڑی ہے نا بولی یہ بھی کریم ہے. توجہ نال ذرا بات سننا اے پیارے محبوب علیہ السلام تو آڈی بولی بھی کریم ہے. آج دے دور دے اندر یوم سابقہ دے اندر ویکھیا جائے اس لحاظ نال جدو بندہ گفتگو کردہ ہے یہی گل ہے اوے جی زبان ایک گفتگو دے رنگ دو نے اوے کہن نال سختی ہے تے جی کہن نال جی کہن نال نرمی ہے. پتہ چل گیا کہ حضور علیہ السلام دی 63 سال دی زندگی ویچ صرف دو باتاں تے میرے مصطفیٰ نو جلال آیا ہے. دو باتاں تے حاجی صاحب دو باتاں دے ہوتے میرے اور تواڈے آقا نو جلال آیا ہے. کدوں جدو سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی لاش مبارک دی بے حرمتی کیتی گئی نا سیرت ابن حشام میں چاہتا ہے کہ مصطفیٰ نے چچے دی لاش تے کھلو کے کیا کدی 70 قریشی میرے ہاتھ تھاؤن انہاں نال میں عشر کران تے پھر میرا کلیجہ ٹھنڈا ہوئے رب فرمائے جبریل دوڑ کے جائیں
یا اللہ کی گل ہے؟ فرمایا میں تو یار دلیل ہی نہ کر لو دوڑ کے جائیں پیارے جبریل علیہ السلام جی مولا فرمایا مت محبوب دلیل ہی کر لوے تے محبوب نو جا کے کہہ دے کہ اے جی اگر بدلہ لے بھی لو گے ہیں تے پھر کی ہوئے گا تے میری رضا وال ویکھو میرا ارادہ ہے خالق ہو کے کہ وَلَا إِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ میں رب ہو کے چاہنا کہ تسی صبر کرو صبر کرو صبر میں خالق ہو کے مالک ہو کے تو انہوں حکم کرنا کہ اے میرے پیارے محبوب اگر تسی بدلہ لے ہی لو گے تو پھر کی ہوئے گا بہتر نہیں کہ وَلَا إِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ اج بڑی خوشی دی گل ہے کہ پاک پتن دی سرزمین جتھے بابا فرید وسدا ہے اس آستانے تو صاحبزادہ والا مرتبت حضرت علامہ پیر سید طاہر حسین کاظمی تہاڈی مسجد میں سر فرست سید تشریف فرمان ہے اور نبی کریم علیہ السلام نو حکم ہویا کہ محبوب اگر تسی صبر کر لو تے بڑی دوسری گل سننا لیے ابو جال دا بیٹا ابو سفیان دا پتر اے سارے مکے دے پرلے درجے دے کافر سن پرلے درجے دے توجہ ہے میں تو انہوں اخلاق مصطفیٰ دی گل دسن لگا کافرہ بھی اس گل نو مننے ہیں صفت نو تے وہ بھی من دے سن کہندے سن رولا ہے ساڑھا ذات دا جے محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نو من لئیے پھر تے رولا مک گیا امین ہونا صادق ہونا خلیق ہونا شفیق ہونا مہربان ہونا عفو درگزر کرنا رحیم و کریم ہونا وفاداری چ ہونا وفای عہد دا ہونا ملن ساری دا ہونا یہ ساریاں نبوت دیاں صفتاں نے اسی صفتاں من لواں گے ذات نہیں مننی صفت تسلیم کر لواں گے دوسرا حضور علیہ السلام دے نال عتبہ نے بڑی سختی نال گفتگو کی تھی صرف محبوب دے لباں چو اتنی گل نکلی کہ یا اللہ کسے کتے دائے دیتے تسلط کر بہت سختی نال حضور فرمایا کہ کتے دا یا اللہ دیتے تسلط کر اللہ دی شان جدوں بیٹا گیا تجارت واسطے تے باپ نو لگا پتا کہ محمد عربی دے منہ ہے گل نکل گئی ہے تو سارے قافلے والے کٹھیاں کر کے کہنے لگا گل سنو میں محمد دی ذات نو تسلیم کراں یا نہ کراں یہ گل میں ضرور ماننا کہ جڑی محمد دے منہ نکل دی کدی جھوٹی نہیں ہوئی جڑی مصطفیٰ علیہ السلام دے لبہائے مبارک دے وچوں جڑی گل نکل دی ہے وہ کدی جھوٹی تے تسی نہ ایدہ دھیان رکھنا تسی ایدہ دھیان رکھنا وہ خدا دی شان تجارت تے گئے جنگل وچ رات آ گئی جنگل دا درندہ آیا شیر انہیں ساریاں دے منہ سنگے جس منہ وچوں محمد دی گستاخی دی بدبو آئی نا انہوں مار دیتا انہوں کی کیتا مار دیتا بات جرہ سمجھنا لیے انہوں مار دیتا پتہ چل گیا دوسرا اور تیسرا واقعہ انجے کہ حضرت کعب دا پائی اے شاعر سی انہیں کچھ اشعار لکھے کفر دی حالت ہے کفر دی حالت جدو اشعار لکھے تے حضور نے وہ سنے حضور دا دل دکھیا آپ نے فرمایا جتھے ملدہ انہوں مار دیو ایتری جی گالے جاگ دیو جتھے ملے انہوں مار دیو وہ کہندے نے
भरा चूंकि मेरा मुसलमान हो चुकिया सी, मैं अजे कुफर दी हालत विच सां। मेरे भरा ने मैनू बुला के क्या तू मुहम्मद नू वेख्या, मुहम्मद ते नहीं ना तैनू वेख्या। सुनो बात जरा, तू मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू वेख्या पर मुहम्मद ने ते नहीं ना तैनू वेख्या। उन्हें आख्या नहीं। उस आख्या किसी तरीके नाल ना छुप छुपा के मुहम्मद को टुर जा, एडा लजपाल दुनिया ते बंदा है ही कोई नहीं। आर्डर जो होया तेरे कतल दा कि इनू जिथे मिलदा इनू मार दियो। ओ लुकदा लुकांदा छुपदा छुपांदा हुजूर कोल पहुंच गया। बड़े आराम नाल कहंदा है प्यारे मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी माफ करना जानदे हो किसे नू? वेखो गल करन दा कैसा अंदाज है बारगाह मुस्तफा विच। अर्ज कीती या रसूल अल्लाह तुसी माफ करना जानदे हो? मेरे मुस्तफा ने फरमाया वलौ अल्लाहुम इज़्ज़लमू अनफुसहुम जाऊका फस्तगफिरुल्लाह वस्तगफर लहुमुर रसूल लवजदुल्लाह तव्वाबर रहीमा। हुजूर अलैहिस्सलाम फरमाया माफ करना मेरा ते दर किनारे। फरमाया जिन्नू मैं माफ कर छड्डा मेरा अल्लाह भी। सिर्फ मेरी माफी दी बात नहीं, फरमाया जिन्नू मैं माफ कर छड़ा ते आशिकी कहंदा है शहनशाह बड़े हैं बादशाह देखे शहनशाहे ज़मी देखे। बड़े हैं बादशाह देखे शहनशाहे ज़मी देखे, पर मोहम्मद की कचहरी के मगर जलवे नहीं देखे। हजूर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम बड़े बड़े शहनशाह लोगों ने वेखे, पर मेरी सरकार दे कोल बह गया। बड़े अदब नाल कहंदा सोनिया तुसी माफ करना जानदे हो? आपने फरमाया हाँ जिन्हों मैं माफ करा। हजूर दी माफी दा ते इंज है ना, रोजा फासद हो गया सहाबी कोलो, हदीस शाहद है जी, रोजा फासद हो गया सहाबी कोलो। जाके अर्ज की आका रोजा टुट गया है। फरमाया फिर मुसलसल 2 महीने दे रोजे रख ले। सहाबी सी ना, बड़े अदब ना कहंदा जे रखण जोगा हुंदा ते ओह काली तरोड़दा। कबली वाले महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर रखण जोगा हुंदा ते फिर ओह पहला कदे लई तरोड़दा। आपने फरमाया चलो फिर कोई मस्कीना नू को खाना खिला दे हैं, चल तू कफारा ही दे दे। अर्ज की आका कफारा कितों दिया, पल्ले ही कख नहीं, खजियां आ गईयां। हजूर ने फरमाया लै फिर वंड दे। अर्ज की कमली वाले मदीने च चेक करके वेख लै मेरे वर्गा गरीब भी कोई नहीं। कमली वाले आका तो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम आका मदीने में चेक करके देख लो मेरे वर्गा गरीब भी कोई नहीं। मुस्तफा मौज चाहे ना, देखो माफी का रंग किस तरह का मौज चाहे। आपने फरमाया जा चुक के टोकरा घर ले जा, आप खा लै, बाला नू भी खुआ ला, मैं मुहम्मद इजाजत देना, तेरा कफारा अदा हो गया, अदा हो गया, अदा। बड़े दरबार हैं देखे शहनशाह ज़मी देखे। सारे कहो प्यार ना सुभान अल्लाह। बड़े दरबार हैं देखे शहनशाह ज़मी देखे, पर
محمد کی کچہری پر محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے جڑے بلے بڑے ادب نال عرض کی تھی سونیا معاف کرنا جان دیو یا آپ نے فرمایا ہاں میں معاف کرنا جاننا جنہوں میں معافی دے وہاں جدی سفارش میں کرا میرا اللہ بھی معاف کر دیں دے پھر عرض کی تی سونیا جدے قتل دا حکم کیتا جو میں یہاں سونیا جدے قتل دا حکم کیتا جے او تے میں یہاں ہن دسو میں آ گیا ہوں کی کرنا جے حضور فرمایا میں تینوں معاف کرنا وا کہندا سونیا پھر معاف نہ کر کلمہ بھی پڑھا دے صلی اللہ کیا بات سلطانی صاحب میری سرکار نے فرمایا کلمے نال میں ناتی تھوتی تے میں کلمے نال بھی آئی کلمہ میرا پڑے جنازہ تے کلمے گور سوائی کلمے لمناتی تو تے میں کلمے نال ویائی میرے پیر باہو دا کلمے تے کیسا عقیدہ آپ فرماندے نے کلمے نال میں نہتی توتی تے کلمے نال ویائی کلمہ میرا پڑے جنازہ سبحان اللہ کلمہ میرا پڑے جنازہ تے کلمے گور سوائی ایتھے اوتھے دویں جہانی میرا کامل باہو پھر کلمے باج نہ کوئی تکبیر نعرہ رسالت وزیر پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی سبحان اللہ عرض کیتی آقا میں اوہیاں دیکھو نا اخلاق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم آقا میں اوہیاں آپ نے فرمایا پھر اساں تینوں معاف کیتا کلمہ پڑھ لیا تے عرض کیتی آقا انہاں شیران دا ازالہ کرا جڑا تو اڈی شان وچ گستاخی کیتی سی ہن میں انہاں لباں وچوں تہاڈی شان نہ بیان کرنا جنہاں لباں دے وچوں گستاخی نکلی سی نا تے او پنجابی دا شعر اس عربی دے اشعار دا ترجمہ وجی کردا پیا ہندا تیرے جیا سونا کوئی ہونا نہ سونیا تیرے جیا سونا کوئی ہونا نہیں جے سونیا او جگ دیا ہے بانو او جگ دیا ہے بانو تو تھوڑا میرے سونیا تیرے جیا سونا کوئی نہیں ہونا میرے سبحان اللہ حضور علیہ السلام صحابہ دے جمع غفیر وچ جا رہے نے صحابہ دے جمع غفیر وچ جا رہے نے
ایک یہودیاں دا بہت بڑا عالم سرکار نے او دے کولو کھجورا لئیاں اجے وعدے وچ 2 دن رہندے نے مصطفیٰ نو رستے وچ کھلار لیا کھلار کے کہنے لگا تیرے خاندان دی ریت کسے کلو لے کے واپس نہ دینا عمر فاروق نے جدو گل سنی توجہ کرنا ایتھوں حضور دی چادر پھڑ کے انہیں کھچی چادر جڑے ویلے کھچی حضرت عمر فاروق جلال چاگے کہنے لگے انہیں کمیاں جان دیا اگر یار دا ادب ملحوظ خاطر نہ ہوئے تو میں تیری گردن اتار دے اگر محبوب دا ادب ملحوظ خاطر نہ ہوئے تو میں تیری گردن اتار دے حضور انج عمر والوے کے فرمان لگے فاروق تو گل چنگی نہیں کیتی عرض کیتی آقا کی کردہ فرمایا تینوں تے ساڑھے دعا دے درمیان کوئی صلح دا کھاتا سوچنا چاہی دا سی تو تی اکھاں کڈن لگ پیا او بھی اکھاں پیا کڈ دے تو بھی اکھاں پیا کڈنا ہے فرمایا تینوں تے چاہی دا سی دعا نو رل کے بہا دینا جڑے ویلے انہیں ویکھیا کہ ایڈا عظیم آدمی میں سختی نال گلاں پیا کرنا میرے آقا فرمایا تینوں جرت کمیں ہوئی ہے عرض کیتی آت رات وچ میں تیریاں ساریاں صفتاں پڑھ بیٹھا سا 2 صفتاں رہندیاں سن اج میں چیک کر لیاں نے سونیاں کلمہ پڑھا تے نو کر نبی کریم علیہ السلام دا اخلاق سارے کبو سبحان اللہ اچھی کبو شہر کہنا میرے نال پڑھنا جی اللہ اللہ نبی پاک دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دہریا پڑھو اللہ اللہ میرے آقا حوصلہ گالیاں سن کے بھی اے مسکرا داریا او دے اخلاق تو جامع صدقے میں دشمنا لئی وی چادراں وچھاوندا رہیا سیرت باب چاہتا ہے کہ حضور علیہ السلام ایک درخت دے تھلے آرام پہ کر دے سن جی درخت دے تھلے حضور علیہ السلام آرام پہ کر دے سن غوث بن حارث کافر آدمی تلوار لے کے نا حضور علیہ السلام دے سر تے کھڑا ہو گیا حضور آرام پہ کر دے توجہ نہ سننا گلہ حضور علیہ السلام آرام پہ کر دے سن جدو چشم نازنین کھلی نا انج کر کے حضور نے ویکھیا نا تے کہنے لگا محمد بن عبداللہ آج کون بچائے گا تینوں میری تلوار کھلوں حضور نے انج ویکھ کے فرمایا میرا اللہ کی فرمایا میرا اللہ صرف حضور دے منہ نکلے نا میرا اللہ غوث کہندے میرے تے کمنی تاری ہوگی کپ کپی جدو تاری ہوئی میرے ہاتھ وچوں تلوار ڈگ پئی حضور بڑے آرام نال پھڑ کے فرمان لگے ایسے ہتھیار تے تینوں مان سی اے ہتھیار تے میرے ہاتھ چا گیا ہون تیرے نال کیڑا حسن سلوک کرا کافر ہو کے قسمت جاگ پئی کہنے لگا سونیا سلوک کی کرنی جیویں دل کر دے کر لے حضور فرمایا پھر محمد دا تے دل معاف کرن تے ہی کر دا ہے اور کی کر دا
حضور علیہ السلام نے فرمایا پھر میرا دل تے تینوں معاف کرن تے ہی کردا ہے. تے عرض کیتی آقا جے پھر تہاڈا دل مینوں معاف کرن تے کردا ہے تے جا کے انہیں اپنی قوم وچ آکھیا دنیا چ میں بڑے بڑے بندے ویکھے بڑے بڑے لوکاں دے نال میرا واسطہ پیا ہے پر محمد ورگا شفیق کوئی نہیں. نبی کریم علیہ السلام دا اخلاق جاواں قرباں میو دے اخلاق تو دشمنا لئیو چادراں وچھوندا رہیا. نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ 3 مہمان آئے. کتنے؟ حضور نے فرمایا تواڈے وچوں ابو بکر کون کھڑے گا؟ اے عمر فاروق نو کون کھڑے گا؟ عرض کیتی سونیا ایک میں لے جانا ایک عمر فاروق لے جاندا ہے. حضور فرمایا ایک میرے حصے آن دیو ایک نو میں لے جانا. پاویں کافر ہی سننا حضور دے اخلاق نو حضور دی شفقت نو حضور دی رحمت و رحمت نو ہر کوئی نے تسلیم کیتا ہے. کافر کہندا جدوں میں حضور دے نال ٹر پیا بولو بولو حضور دا تے اخلاق کس طرح دا ہے. سیرت دے باب وچ آندا کہ ابو جہل نے کسے بندے کول پیسے لے لے ابو جہل پیسے واپس نہ دے وے او کسے کافر نو کہن لگا یار بڑا اک گیا پھیرے مار مار کے مکے دا گھر ہے کڈا کہ ذلیل چودھری ہے. وہ سوچو ایک چودھری ہوندا ہے جڑا کچھ دے کے کسے نو دے چھڑے یا لے کے واپس کر چھڑے. نہیں تے چودھریاں دی جنوں کہندے نے نا چودھری انہاں دی پرانی عادت ہے او الا ماشاءاللہ لے کے کسے نو دین واسطے تیار نہیں ہوندے. لیکن میرے آقا نے فرمایا ہر نیکی نیکی جڑی ہے نیکی نیکی روے گی. فرمایا پاویں شہادت دا بھی درجہ اسلام وچ بڑا بلند ہے نا تے حضور نے فرمایا قرضہ انہوں بھی معاف نہیں. او جناب بہ کے نہ دوجے کافر نہ گلاں پہ کرے ویکھنا چودھری اور انہوں پیسے دیتے نے پر واپس پھیرے میں بڑے مار چھڑے نے پیسے مل دے نہیں. انہیں آکھیا پھر میں تینوں طریقہ دساں. اس آکھیا او کدا اس آکھیا محمد بن عبداللہ نو جاننے اے جاننا اے او دے بوئے تے ٹر جا اے او جان دے. اس آکھیا انہاں دا اخلاق ہی انج دا انہاں تیرے نال ٹر پینا انہاں دا اخلاق ہی اس طرح دا ہے کہ انہاں تیرے نال ٹر پینا. وہ گیا جا کے حضور کل گیا تے حضور نے صرف 2 باری پوچھا تو لینے ہیں نے. انہیں آکھیا پیارے محمد میں جھوٹ مارنا میں لینے نے. فرمایا چل تیرے میں نال چل چل میں تیرے نال چلنا. کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال چلے گئے. جڑے ویلے دروازے نو دستک دیتی ابو جہل بننے آیا ویکھ دیا ساری کہن لگا محمد تسی کیویں آئے ہو. میری سرکار نے فرمایا دے پیسے دینے نہیں اکھے دینے نے اکھے دیندا کیوں نہیں اکھے لیا کے دے دینا لیا کے دے دیتے. برادری پوچھن لگی تساں تے کدی واپس دیتے ہی نہیں اج کیوں دیتے جے؟ کہنے لگا جدو محمد بن عبداللہ نے آکھیا پیسے دینے نہیں میں ویکھیا سجے بھی شیر کھلوتا ہویا ہے کھپے بھی شیر کھلوتا ہویا ہے. انہیں منہ کھولیا ہویا کہندا آج بھی کر انکار کیویں انکار کرے گا آج بھی کر انکار کہ کس طرح انکار کرے گا. اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراں داریا جاواں دے صدقے
ਲਈ ਉਹ ਚਾਦਰਾਂ ਵਛਾਉਂਦਾ ਰਿਹਾ। ਪੜੋ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਹੌਸਲਾ, اللہ اللہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا۔ حضور دی شان تو صدقے جاواں، جدو سرکار نے مکے چو ہجرت کیتی ہے نا، صرف 4 بندے سن نبی دے سمیت۔ توجہ ہے؟ ایک عامر بن فہیرہ جڑا سی ابو بکر دا غلام، ایک ابو بکر 2، تریجا ایک کافر سی راہ دسن والا، چوتھا میرا مصطفیٰ سی۔ اے 4 بندے سن۔ جدو حضور علیہ السلام مکہ پاک چو نکلے تے جدو حضور پھر فتح کے حضور نے مکہ فرمایا، جدو حضور علیہ السلام نے مکہ پاک نو آ کے فتح فرمایا تے ہن ہر کافر پیا کامدا سی۔ کس وجہ تو کہ انہاں گلیاں چی بلال نو کسیٹ کے ماریا، انہاں گلیاں وچ دیگر صحابہ نو تنگ کیتا ہے۔ اسلام دی پہلی شہید ہے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا، جنہوں سیرت نے افسا بینج دسیا ہے کہ ظالمہ نے اونٹ دے اتے اس صحابیہ نو بٹھا کے تے دوہاں پاسے لتاں نو رسے پا کے تے چیر دیتا، اس صحابیہ نو چیر دیتا۔ اس صحابیہ دی قبر حاجی صاحب ایام جہلیت میں جتھے بچیاں دفن کرتے سننا، اس جگہ دے اتے صحابیہ نو دفن کیتا گیا، اس جگہ دے اتے اس صحابیہ نو دفن کیتا گیا۔ حکومت وقت نے چاہیا کہ اس جگہ نو کسے استعمال کر لئیے، ہن بھی جا کے مکیوں پوچھ لو، جدو نہ کرین رکھیے تو تھلے تازہ خون شروع ہو گیا، جدو کرین رکھی تو تازہ خون شروع ہو گیا۔ لکھ دیتا حکومت سعود نے کہ قیامت دے دن تک اتھے نہ کوئی بلڈنگ بن سکتی ہے، نہ اتھے جناب کوئی کم ہو سکتا ہے، یہ جگہ خالی رہے گی، یہ جگہ خالی رہے گی۔ اس مکہ شہر دے اندر میرے کملی والے جدو نکلے تے دعا کی تے ربی ادخلنی مدخل صدق ویخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ جدو حضور نکلے تے 4 آدمی سن، جدو کونین دا والی واپس مکہ فتح کرنا ہے تے ہزاراں دی تعداد مصطفیٰ دے نال، ہزاراں دی تعداد مصطفیٰ علیہ السلام دے نال۔ میں حضور دے خلق تو صدقے جاواں، جڑے ویلے سرکار کعبہ پاک مکہ فتح ہو گیا، میری سرکار تے صحابہ ہن طواف کعبہ لگے نہ کرن، ہے نا، تے حضور نے فرمایا صحابہ ذرا آکڑ کے چلو، گل سمجھنا لیے۔ حضور علیہ السلام نے فرمایا ذرا آکڑ کے چلو، جنہوں رمل بولنے ہیں اچھل اچھل کے۔ ایمانداری نے دسو کسے دے گھر حاجی صاحب کو آکڑ کے ٹورے ٹورن دیندا تے پھر گھر بھی ہوئے رب دا، گھر بھی ہوئے پھر قاری صاحب رب دا، تو کوئی اکڑ کے چلن دیتا ہے۔ جڑے ویلے صحابہ بھی ہیں جترائے تو آف کیتے نا کعبے دے اچھل اچھل کے اکڑ اکڑ کے، رب نے فرمایا محبوبہ کوئی ادا تیری سونی بھی لگ دی، محبوبہ کوئی ادا تو اڈی سونی بھی لگ دیئے، اور تو اڈے غلامہ دی ادا کوئی سونی بھی لگ دیئے، سونیا قیامت تک انجی نہ کھاتا کر لئیے۔ اترائے طواف جڑے نے نہ تیرے رکھا چھڑنا ادا دے، باقی طواف رکھنا اپنے کر دے، کوئی پلیکھے وچ نہ روے۔ فرمایا خدا دی بھی ادا قائم روے گی، محمد دی مرضی بھی قائم روے گی، قائم روے گی۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ سلطانیہ۔ تاجدار بطاط
صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو ہن کافر ڈردے نے پے پتہ نہیں اج محمد عربی نے ساڈے نال کرنا کی ہے کیونکہ بلال حبشی نو اینا گلیاں وچ گھسیڑ کے ماریا ہویا ہے ہن بلال وال جدو انج نبی نے اکھ چکی نا تے قاری صاحب بڑے آرام نے فرمایا بلال جی آقا فرمایا چڑھ اج کعبے دی چھت یار اچھی کہو سبحان اللہ چڑھ بلال اج ذرا کعبے دی چھت تے کملی والے کعبہ تے چھت تے میں حبشی کعبے دی چھت تے چڑھا شاہ جی مصطفیٰ نے فرمایا بلال انما بے ایمانہ نو تیری اج عزت بہانا چاہنا میں اج تیرا مقام بہانا چاہنا کہ محمد دی غلامی دا صدقہ ہے وے کہ سارا جہان کعبے وال منہ کردا ہے اج بلال کعبے دی چھت تے کھلار کے میں کہنا پڑھا جا فرمایا پڑھا جان اے پیارے بلال حبشی رضی اللہ تعالیٰ پڑھو ذرا آزان کملی والیا منہ کدھر کرا منہ کدھر کرا خدا دی مرضی خدا ہی جانے خدا دی مرضی خدا ہی جانے ولیکن ہم نے سروں کا کعبہ حرم میں دیکھا اور دلوں کا کعبہ تیری گلی میں سروں کا کعبہ حرم میں دیکھا اور دلوں کا کعبہ تیری ہن حضور نے فرمایا صحابہ سن لو اللہ نے اگر تو انہوں فتح دیتی ہے تو میرا اخلاق یہ ہوئی اجازت دیندہ ہے جڑا سینے حرم چاہجے انہوں بھی ککھ نہیں کہنا سارے انہوں پتہ سی آج محمد عربی صلی اللہ علیہ وسلم بدلہ لین گے حضور فرمایا میں کو بدلے لین آیا نا جڑا میں بدلہ دینا ہے ماں کو جمنا ہے انجدہ وہ ماں جنم کو دے گی نہیں میرے وجود ورگا وجود دنیا تھی آئے گا ہی نہیں حضور علیہ السلام نے فرمایا جڑا حرم میں چاہ جائے انہوں بھی امن جڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی امن جڑا اپنا بوا بند کر لے انہوں بھی رب فرمایا محبوبہ کڈا سونا محبوب ہے تو جڑا بوا بند کر لوے انہوں بھی امن جڑا حرم دی جو چاہجے انہوں بھی امن جڑا سفیان دے گھر چلا جائے انہوں بھی امن پتہ لگ گیا اللہ فرمایا محبوبہ اج تیری زبان وچوں نکلدا پیا وَمَلْ دَخَلَهُ كَانَ يَوْمِنَا جڑا قیامت تک رب دے کر داخل ہو جائے گا او امن پا جائے گا امن پا وَمَلْ دَخَلَهُ كَانَ يَوْمِنَا اللہ اللہ نبی پاک دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا جاواں صدقے او دے اخلاق تو دشمنا لئی او چادراں وچھوندا رہیا اللہ اکبر اے تے حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی عادت ہے آپ دے ایک دوترے دی گل سنو حضرت سیدنا امام زین العابدین علیہ السلام کو ایک بندہ آیا آکے کہنے لگا حضور فلاں آدمی توڑا بڑا ہی گلہ کردہ ہے فرمایا چل پھر وہ دے کار چلیے چل پھر وہ دے کار چلیے
وہ آندا حد ہوگی نالے گلا کردا ہے نالے تسی وہ دے گھر چلے ہو آپ وہ دے کول جا کے بیٹھے ہو نے جدے ویکھے نا کہ زمانے دا امام میری جی کچی جی کلی جا گیا انہوں بڑا چاہ چڑھیا کہندے حضور خیر نہ لائے ہو آپ نے فرمایا بھئی گالے وے جویں تو مینوں سمجھنا جے تے میں انجداں تے پھر مینوں اللہ پوچھے فرمایا جس طرح دا تو مینوں تصور پہ کرنا ہے اگر میں اس طرح دا تے پھر مینوں اللہ پوچھے تے جے میں انجدہ نہیں تے تو تکے نہ لی لگے تے پھر اللہ تینوں پوچھے ہو پیری پہ گیا کہنے لگا سچ آج میں نے پتہ لگا کہ واقعی تسی ابن رسول ہو آج میں نے سمجھ لگی ہے کہ واقعی تو اڈے خاندان دیاں صفتاں اے ہوئی نے تو اڈے خاندان دیاں صفتاں نبی کریم علیہ السلام نے مولا علی کرم اللہ وجہ الکریم نے کوئی دستہ دیتا بندے دیتے حضور نے فرمایا پیارے علی مقام طیہ تے جننے گرجے ہیں نے انہاں نو ٹا دیو جا کے آپ فرماتے ہیں میں حضور دے فرمان دے مطابق چلا گیا اتھوں میں نو کچھ گاواں کچھ بکریاں کچھ مرد کچھ عورت میں نو ملیاں انہاں دے وچ حاتم تائی دی بیٹی بھی ہے تے حاتم تائی دا پتر بھی ہے ایک قیدی ہو کے آ رہے نے حاتم تائی دا بیٹا ہاتھ چھڑا کے چلا گیا حاتم تائی دی بیٹی پوچھ دیئے لے کہ کتھے چلے آئے علی انہیں آکھا میں محمد کو لے کے چلے آ انہیں آکھا ابا میرا بھی بڑا سخی ہے پر آج میں چیک کرانگی میرا ابا سخی ہے یا کہ محمد سخی ہے ابا تے میرا بھی بڑا سخی ہے سبحان اللہ ابا میرا بڑا سخی ہے حاتم تائی دی سخاوت دنیا تے مشہور ہے آج میں بیکھاں گی کہ میرا ابا زیادہ سخی ہے یا محمد بن عبداللہ علیہ السلام زیادہ سخی ہے جدوں قافلہ دربار رسول وچ آیا تے حاتم تائی دی بیٹی بڑے پیار نہ پوچھ دی تسی کون ہو حضور سونے تے ایسا نا حضور علیہ السلام دا حسن تے معروف ہے ہر ایک نو پتہ ہے ویک کے کہن لگی تسی کون ہو آپ نے فرمایا میں اللہ دی طرف رسول بن کے آیا ہوں بڑے آرام نہ کہن دیئے محمد بن عبداللہ تو ہی رحم کرنا جان دے ہو حضور نو خیال آیا کہ عورت ہو کے اتنی تیزی نال میرے نال گفتگو کر دیئے میں نے پوچھا تے صحیح تو کون ہے جدو سرکار نے پوچھیا انہیں آکھے میں حاتم تائی دی بیٹیاں سرکار نے اس بچی دی تکریم کیتی احترام کیتا کول رات رکھیا وڈے ویلے ٹرن لگیا اٹھنی بھی دیتی سر تے چادر بھی دیتی تے سر تے ہاتھ رکھ کے فرمایا جاتی ہے میں تینو ویدیا پیا کرنا وہاں پرانو جا کے کہن دیئے بڑے بڑے سخی ویکھے نے بڑے بڑے خلیق تے شفیق ویکھے نے پر محمد ورگا خلیق بھی کوئی نہیں شفیق بھی کوئی نہیں مہربان بھی کوئی نہیں تاجدار بتا صلی اللہ بہن نے آکھیا میں حضور ورگا سخی کوئی نہیں ویکھیا میرا ابا تے بڑا سخی ہے پر حضور ورگا میں سخی اچھی بولو حضور ورگا میں سخی کوئی نہیں ویکھیا بریلی دے تاجدار اعلیٰ حضرت فرماتے نے آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ایسا خود بھیک دے اور خود کہے جا منگتے آئے کا بھلا ہو کیا
आख्या वेख्या अद्धी भरा नाल जदों आके गल कीती ना ते अद्धी वापस हजूर को लाया इंज करिंगड़ी पा के ना अद्धी नाल हजूर फरमाया फिर मेरे रब दा काम वेखे कि तू ते नस गया सैं अद्धी तू ते नस गया सैं ते ये अल्लाह दा एहसान समझ के खालक ने तेनू फिर दोबारा मेरे को ले आंदा है। हजूर दा इखलाक हजूर दी मिलन सारी हजूर अलैहिस्सलाम की बारगाह के अंदर जड़ा भी इंसान आया वो हजूर दा ही हो के रह गया। तो हजरात मोहतरम कदी कदी तो तकलीफ दे दी है